إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے خاص، جو اس پوری دنیا کائنات دا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید، اور ان اللہ علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص، رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام تے اور علماء دین تے۔ گرامی قدر سامعین حضرات، اللہ تعالیٰ دی رحمت اور اس مالک دی خاص توفیق دے نال ربیع الاول دے مہینے دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا بڑا چرچا ہوندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت مختلف پہلوؤں دے نال لوگوں دے سامنے بیان کیتی جاتی ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک سب تو عظیم پہلو اور سب تو انمول پہلو بیان کرنا چاہ رہے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ہر پہلو ہی اعلیٰ ہے۔ اگر کسی بندے نے کامیاب ہونا ہوئے، کامران ہونا ہوئے، اندے واسطے بھائی جان سب تو وڈی چیز ہے اور نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے مطابق اپنی زندگی بنا لوے۔ پچھلے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں یہی چیز تواڈے سامنے رکھی سی۔ بھائی جان اصل کامیابی آ کہ بندے دا انگ انگ جسم دا بول کے آکھے یہ بندہ نبی پاک دی سیرت دے مطابق اپنی زندگی نو گزاردا پیا ہے، پھر ہی اسے چیز دی اندر کامیابی ہے، کامرانی ہے۔ بندے دی زندگی دا کوئی پتہ نہیں کس وقت بندے دی زندگی ختم ہو جاوے اور آخرت دی زندگی بندے دی شروع ہو جاوے۔ اصل زندگی تا آخرت دی زندگی ہے، اصل کامیابی تا آخرت دے اندر کامیابی ہے۔ سب تو بڑا عظیم انسان تا او انسان آ جس نے اپنی قبر نو روشن کر لیا، جس بندے نے اپنے قیامت والے دن واسطے اعمال جمع کر لے، جس بندے نے اللہ رب العالمین دا عرش دا سایہ لین واسطے اعمال کر لے، جس بندے دی موت بھی خوبصورت ہو گئی، جس بندے دی قبر بھی خوبصورت ہو گئی، پھر اللہ پاک نے اس بندے نو خوبصورت جنتاں دا مہمان بنا دیتا۔ اصل دے اندر کامیابی آوا۔ بھائی جان اج دے خطبے دا میرا پیغام ہے کہ اللہ پاک نے ہر بندے نو دو نعمتاں دے نال نوازیا ہے۔ پہلی نعمت والد ماں تے دوسری نعمت باپ۔ ماں باپ اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا جڑا میں اج تہاڈے سامنے پیغام دینا چاہ رہا ہوں، بھائی جان والدین دو چراغ نے، اگر یہ چراغ بجھ جان نہ پھر ہر طرف اندھیرے چھا جاندے آ، پھر بندے دی زندگی دے وچ بھی اندھیرے چھا جاندے آ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے وڈیاں دا ادب کس طرح کیتا ہے، میرے پیغمبر نے وڈیاں دا ادب کس طریقے دے نال کرن دا لوگاں نو حکم دیتا ہے۔ اصل نبی پاک دی سیرت دا نمونہ ہے۔ اصل کامیابی ایسے چیز دے وچوں لبدی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سب تو پہلی حدیث میرے پیغمبر نے فرمایا، حدیث جڑی ہے اس حدیث کے تحت بندہ دیکھے
میرے نال اللہ پاک کنا کر راضی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے تے اون دے والدین راضی نے، ماں راضی ہے، باپ راضی ہے، فرمایا اسی طریقے طرح عرش تے اللہ رب العالمین اس بندے تے راضی ہے۔ سب تو بڑا خوش نصیب انسان ہوا جس انسان تے اون دے والدین راضی آ، ماں بھی راضی ہے، باپ بھی راضی ہے، وہ انجی سمجھ لوے زمین تے میں اللہ پاک نو خوش کر لیا ہے، زمین تے بیٹھ کے میں اللہ پاک نو راضی کر لیا ہے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک کی ناراضگی دیکھنی ہوئے تے زمین تے دیکھو کیڑے بندے نہ والدین ناراض ہے، ماں ناراض ہے، باپ ناراض ہے، انجی سمجھو عرش تے اسی اپنے رب نو ناراض کر لیا ہے۔ یہ حدیثاں اسی لازمی طور تے سنتے ہونے ہاں، عمر 40 سال ہو گئی، 60 سال ہو گئی ہے، کدی غور نہیں کیتا کہ اللہ پاک نے ایڈی وڈی گل آکھ دیتی ہے کہ اللہ رب العالمین نو اگر راضی کرنا ہے نا تے سب تو پہلے اپنے والدین نو راضی کرنا پینا ہے۔ اگر اللہ پاک دی ناراضگی لینی ہے نا انجی سمجھ لو کہ بندے نے اپنے پیراں تے خود کہاڑی ماری ہے۔ جس بندے دا باپ اندے نال ناراض آ، ماں ناراض ہے، وہ بندہ اگر زمانے دا ولی بھی نا وہ بندہ اللہ پاک دے کاغذاں دے اندر اس بندے دا کوڈی جنہ بھی مول نہیں، اے اللہ پاک نے قاعدہ کلیہ بنایا ہے۔ خود اللہ رب العالمین دا قرآن کی کہہ رہا ہے بھائی جان والدین دی قدر کرو، ماں دی قدر کرو، باپ دی قدر کرو۔ آج جڑی میں آیت کریمہ تواڈے سامنے بیان کیتی ہے، اللہ پاک نے اس آیت دے اندر ایک جگہ تے فرمایا ہے بھائی جان اپنے والدین نو اف تک نہیں کہنا۔ اے سب تو بڑا اللہ پاک نے لوگاں دے سامنے سبق دسیا ہے کہ جس ماں نو جس باپ نو اوئے کہہ کے بھی بلاؤن دا اللہ پاک نے حکم نازل کر دیتا ہے کہ اوئے کہہ کے بھی نہیں بلاؤنا۔ اگر اج دا نوجوان، اج دا بزرگ نوجوان ہے بچپن دے اندر ہے اپنے والدین دے نال بدتمیزیاں کردا ہے، انجی سمجھ لو کہ اس بندے نے اپنے اللہ پاک نو ناراض کر لیا ہے۔ اے نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پائن سب تو بڑا انمول تحفہ تواڈے سامنے میں بیان کرنا چاہ رہا ہے۔ آ لوگاں دی زندگی دا اصل شیڈول ہے، لوگاں دی زندگی دی اصل کامیابی اتوں شروع ہوندی ہے۔ جیڑا بندہ چاہندا ہے نا کہ اللہ پاک منوں مرتبے تے پہنچا دے، آ تسی اپنی اکھاں دے نال دیکھیا ہونا ہے والدین نے اپنی اولاد نو پڑھایا ہے، لکھایا ہے، اج بیٹا پروفیسر بن گیا ہے، انجینئر بن گیا ہے، ٹیچر لگ گیا ہے، بڑے عہدے تے پہنچ گیا ہے، والدین بڈھے ہو گیا، ایک ایک روپیے بدلے اپنے والدین نو یہ بندہ رواؤندا ہے، ایک ایک روپیے بدلے دوائی بدلے یہ بندہ اپنے والد دا اپنی ماں دا بدتمیز ہو چکیا ہے، گستاخ ہو چکیا ہے۔ بدبختہ ذرا سوچ تا صحیح اس مقام تے تینوں تیرے باپ نے پہنچایا ہے، محنت کیتی ہے، صبح تو لے کے شام تک اس بندے نے لوگاں دیاں مزدوریاں کیتیاں ہے، لوگاں دیاں گلاں سنیاں ہے، لوگاں دے تانے میں نے سنے ہاں۔ اج تینوں اللہ پاک نے ایک عہدہ دے دیتا ہے، اج تینوں اللہ پاک نے بہت بڑی سیٹ تے پہنچا دیتا ہے، اج اسے ہی باپ دے اگوں اکھاں کڑدا ہے، اسے ماں دے اگوں اکھاں کڑدا ہے۔ یاد رکھ لیو زندگی بھی برباد ہے اس بندے دی، آخرت بھی اس بندے دی برباد ہے جس بندے نے اپنے والدین نو ناراض کر لیا ہے۔ اگر تواڈے والدین فوت ہو چکے نے، پھر نبی پاک نے فرمایا کہ جنہ دے والدین فوت ہو چکے نے انہاں واسطے دعا کرو، بخشش دی دعا کرو، ہر نماز تو بعد 2-3 منٹ زیادہ تو زیادہ دعا کرو یا اللہ میری امی نو معاف کر دے، میرے ابو نو معاف کر دے۔ اگر تواڈے والدین نے کوئی نیک کام شروع کیتا سیگا تواڈا حق بندا ہے اس کام نو تسی اختتام تک پہنچاؤنا۔ اگر کوئی قرضہ سی تواڈے والدین دے سر تے فوت ہو چکیا، اے پتراں دا حق بندا ہے اس قرضے نو ادا کرنا، رشتہ داراں دے نال دوستاں نال اچھا سلوک کرنا۔ بھائی جان لوگاں نو پوچھ کے دیکھو دنیا اندھیرے دے اندر چلی گئی ہے، جن دا باپ فوت ہو چکیا ہے، جن دی ماں فوت ہو چکی ہے، بے شک اس بزرگ دی داڑھی سفید ہو چکی ہے، عمر دا حصہ گزر چکیا ہے، ان تسی پوچھو بابا جی ابو جی یاد آندے آ، اما جی یاد آندی ہے، ایک کلمے بندے دی زبان تے ہوندے آ تے بندے دی اکھاں چوں آنسو آ جاندے آ۔ پترا کدی ماں بھی بھلی ہے، کدی باپ بھی بھلیا ہے،
لاڑ پیار کرنے والا باپ، لاڑ پیار کرنے والی ماں، بھائی جان اج موقع ہے گائے چراغ ہر گھر کے اندر موجود آ، جنہ گھراں دے وچوں والدین جیسا چراغ بجھ گیا نا، لوگاں نو پوچھ کے دیکھو مڑ کے کوئی نہیں پوچھدا، مڑ کے کوئی تسلیاں نہیں دیندا۔ اے تسلیاں دین والا، اے رحمتاں کرن والا، شفقتاں کرن والا، ہر گل تے لاڑ پیار پورے کرن والا اگر ہوندا ہے تے باپ ہوندا ہے، ماں ہوندی ہے۔ جدو باپ فوت ہو جاتا ہے، ماں فوت ہو جاتی نا، پھر نہ بھرا پوچھتا ہے، سکا بھرا پھر خونی دشمن بن جاتا ہے۔ اگر اج تہاڈی زندگی دے وچ تہاڈی ماں زندہ ہے، باپ زندہ ہے، واللہ انہاں دی خدمت کر کے اللہ پاک دیاں جنتاں دے مہمان بن جاؤ۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، میرے پیغمبر دی حدیث کہہ رہی ہے، اگر تہاڈا باپ تہاڈی ماں شرابی بھی نا، زانی بھی ہے، اللہ پاک دی نافرمان بھی ہے، پھر بھی تہاڈا حق نہیں بنتا تسی اپنے باپ دی، تسی اپنی ماں دی نافرمانی کرو۔ اللہ پاک نے انیاں سختیاں دا نزول فرما دیتا ہے۔ لوگ پوچھتے قاری صاحب رزق دے اندر برکت نہیں ہوندی، بیماریاں ہیں، پریشانیاں ہیں۔ میں پوچھدا اگر تہاڈی ماں زندہ ہے نا، باپ زندہ ہے، رات نو انہاں دے پیر گھٹ کے دعاواں لیا کرو، اللہ پاک بیماریاں بھی دور کرے گا، اللہ پاک رزق دے دروازے بھی کھولے گا، اصل کامیابی آگا۔ اے نبی پاک نے فرمایا نہیں کہ اللہ پاک نے ماں دے پیراں تھلے جنت رکھ دیتی ہے، اے ایویں نہیں، اے لوگوں نے تا گلاں نو مذاق سمجھ لیا ہے، ماں دے پیراں تھلے جنت ہے۔ اللہ پاک فرما رہے نے اسی ماں دے پیراں تھلے جنت رکھ دیتی ہے۔ ماں دی خدمت کر، ماں دی سیوا کر، باپ دی خدمت کر، باپ دی سیوا کر۔ اللہ پاک اگر تیرے کولے ککھ بھی نہ، تینوں اللہ پاک قیامت والے دن انشاءاللہ جنتاں دا مہمان بنا دے۔ بھائی جان اللہ دا قرآن کہہ رہا ہے ماں باپ دے اگے ماں دے اگے اف تک نہیں کرنی۔ مفسرین نے لکھا ہے اف دا مطلب ہے باپ نو اوے کر کے بلاونا، ماں نو اوے کر کے بلاونا۔ اے فرمایا سب تو بڑا گناہ اللہ پاک دے نزدیک۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر نا والدین دا ذکر کیتا ہے کہ اپنی عبادت تو بعد کیتا ہے۔ فرمایا اگر تسی میری عبادت کرنی نا، میری عبادت کرن تو فوراً بعد جڑا سب تو پہلا کام کرنا ہے وہ والدین دی خدمت کرنی ہے، وہ والدین دی سیوا کرنی ہے، پھر ہی اصل کامیابی ہے۔ لوگوں نے پوچھ کے دیکھ لو، ساری زندگی اس بندے نے ماں نو ستایا ہے، باپ نو ستایا ہے، اج ماں فوت ہو چکی ہے، باپ فوت ہو چکیا ہے، قبرستان دے میت جا رہی ہے، یہ بندہ روندا ہے، کہندا میں ہن کی کر لیا ہے، پھر وقت گزر جاندا ہے، پھر وقت ہاتھ نہیں ہوندا، پھر بندہ قبرستان دے اندر جا کے روندا ہے، پھر بندہ ساری ساری رات روندا ہے، میں ماں دی خدمت کر لیندا، میں باپ دی خدمت کر لیندا۔ اج تینوں بڑا کام اوکھا لگدا ہے، تیرا باپ بڈھا ہو گیا ہے، تیرے کو میاں گلاں برداشت نہیں ہوندیاں، تیرے کو دی دعائی پوری نہیں ہوندی۔ جدو ایک کہانی ختم ہوگی نا، پھر یاد رکھ لوی، پھر یاد رکھ لوی، پھر بندیاں نو محلاں دے اندر بھی نیند نہیں ہوندی، پھر اللہ رب العالمین دا بندے تے عذاب ہی ڈگدا ہے اگر بندے نے اپنے والدین نو ستایا ہوئے۔ میرے پیغمبر دی سیرت دا سب تو بڑا پیغام ہے بھائی جان، روزانہ 10 منٹ کڑھ کے ماں دے پیر گھٹیا کرو، باپ دی سیوا کریا کرو، آئی اصل دے اندر کامیابی تے آئی اصل دے اندر ترقی دیاں راواں نے۔ ہن ذرا اللہ رب العالمین دا قرآن سنو، اللہ رب العالمین نے اس جگہ تے کی فرمایا ہے؟ الہ العالمین دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے والدین دے نال احسان کرن دا حکم دیتا ہے۔ آؤ لوگو ربیع الاول دا سب تو بڑا پیغام، آئے لوگو نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا جڑا سب تو بڑا پیغام ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا لوگو تانوں اللہ پاک حکم دے رہا ہے اللہ رب العالمین دی عبادت
کرنی ہے تے والدین دے نال حسن سلوک کرنا ہے، والدین دے نال نیکی کرنی ہے۔ لوگوں اگر چاہتے ہو کہ اللہ پاک ترقیاں دے نال نواز دے، جڑی اللہ پاک نے زبان دیتی ہے اس زبان نو کدی بھی اپنے باپ دے اگے نہ چلائی، اپنی ماں دے اگے نہ چلائی۔ جو تینوں اللہ پاک نے لوگ دیتا ہے، دبدبا دیتا ہے، تیرا باپ بڑھا ہو گیا ہے، تیری ماں بڑھی ہو گئی ہے، ظالمہ اس سے ماں دے اگوں بولدا ہے، اس سے باپ دے اگوں بدتمیزیاں کردا ہے۔ تینوں اگر اللہ پاک نے عہدہ دے دیتا ہے، تینوں اللہ پاک نے جنی مرضی وڈی وزارت دے دیتی ہے، اگر تیری ماں ناراض ہے، باپ ناراض ہے، سمجھ لے دنیا بھی برباد ہے، سمجھ لے تیری آخرت بھی برباد ہے۔ بھائی جان حافظہ پڑھاؤن دا، رزق پڑھاؤن دا، اللہ پاک دیاں رحمتاں دے اندر رہن دا سب تو بڑا وظیفہ آوا اپنی ماں دی خدمت کرو، اپنے باپ دی خدمت کرو۔ فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دی اگلی حدیث میرے پیغمبر نے فرمایا صحابہ تین بندے اللہ پاک دی جنت دے اندر کل قیامت والے دن داخل نہیں ہو سکتے۔ تین بندے نبی علیہ الصلوۃ والسلام نے گنائے۔ سب تو پہلا بندہ فرمایا جڑا بندہ اپنے والدین دا نافرمان ہے، والدین دیاں نافرمانیاں کرنے والا ہے، فرمایا یہ بندہ قیامت والے دن اللہ پاک دی جنت دے وچ داخل نہیں ہونے ہو سکتا۔ صحیح بخاری دی روایت ہے۔ ہن ہر بندہ سوچے بلا تسی لوگاں دا تجزیہ کرو، لوگاں دا تجربہ کرو، اے بندہ روح تھلے رہندا ہے، دب دبے تھلے رہندا ہے، نہ اے بندہ باپ نو کوئی سمجھدا ہے، نہ اے بندہ ماں نو کوئی سمجھدا ہے، پھر کہندا ساریاں مصیبتاں تے ساریاں پریشانیاں میرے تے ڈگدیاں ہیں۔ بھائی جان مصیبتاں بھی ڈگدیاں ہیں، پریشانیاں بھی ڈگدیاں ہیں۔ جدوں تو صبح تو لے کے شام تک اپنی ماں دا دل دکھانا ہے، اپنے باپ دا دل دکھانا ہے، پھر بھائی صاحب اللہ پاک دیاں رحمتاں نہیں ہونیاں، پھر اللہ رب العالمین نے بیماریاں تینوں مسلط کرنی ہے۔ جدوں تیری ماں ناراض ہے، تیرا باپ ناراض ہے۔ اصل دے اندر لوگاں نو دسن والی چیز آوا کہ پاجن اصل کامیابی ماں دے پیراں وچ اللہ پاک نے رکھ دتی ہے۔ اللہ پاک نے دوواں دا رتبہ بنایا ہے تے کمال رتبہ بنا دیتا ہے۔ سب تو وڈی چیز اللہ پاک نے اگر دسی ہے نا، فرمایا اگر زمین تے تسی چاہندے ہو نا کہ میں تواڈے تے راضی ہو جاواں، پھر صبح تو لے کے شام تک اپنے امی ابو دی خدمت کرو، اللہ پاک تواڈے تے خود راضی ہو جائے گا۔ اللہ پاک پھر تواڈے تے اپنیاں جنتاں دے دروازے بھی کھولے گا، اللہ پاک تواڈے تے اپنیاں رحمتاں دے دروازے بھی کھولے گا۔ بڑے بڑے بدبخت بندے واللہ بس اپنی ماں نو انہوں نے زندہ مار دیتا زمین پچھے، اپنے باپ نو انہاں بدبختاں نے زندہ مار دیتا زمین دی ایک گٹھ پیچھے۔ ظالمہ ماں نہیں لبنی، باپ نہیں لبنی، ہو سکتا تینوں زمین لب جاوے لیکن ماں تے باپ نہیں لبنا۔ اج تینوں اگر اللہ پاک نے موقع دیتا ہے، فراہم کیتا ہے، چھوٹے چھوٹے بچے ہوندے آ، عمر 10 سال 15 سال ہوندی، واللہ اپنے باپ نو کچھ بھی نہیں سمجھدے کہ ساڈا باپ آ صبح تو لے کے شام تک مزدوریاں کردا ہے، پسینے دے اندر شرابوز ہوندا ہے، لوگاں دیاں گلاں سندا ہے، لوگاں دے مہنے سندا ہے، پتہ نہیں ایک ایک روپیے بدلے باہر اس بندے نے ساڈے باپ نے کنیاں گلاں سنیاں ہونیاں، سانو لیان کے صبح تے شام نو روٹی کھواندا ہے۔ یہ اسی اپنے باپ نہ آ سلوک کردے پئے ہیں۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے والدین کے نال حسن سلوک کرو، اپنے والدین کے نال نیکی کرو۔ اگر تواڈے والدین زندہ ہیں نا تے انہاں والدین دی لوگوں خدمت کرو، کدی بھی اپنے باپ دے اگے پیسیاں دے بدلے دوائی دے بدلے نہ چڑھی۔ اگر تینوں اپنا آپ ویچنا پیا تے اپنے والدین دی خدمت واسطے ویچ دمی، تن نو کی کرنا ہے، جسم نو تو کی کرنا ہے۔ اگر تیری کرنا ماں ناراض ہے، اگر باپ ناراض ہے، اصل کامیابی لوگوں آئے، اصل لوگوں کامرانی آئے۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے پیغمبر دیاں حدیثاں دا خلاصہ آوا، قرآن دا لوگو خلاصہ آوا۔ اگر بندہ
زمانے دا ولی بھی ہوئے نا، اگر بندے نے زمانے دے سارے حاجت تے عمرے بھی کیتے ہون، ساریاں نمازاں پڑھدا ہوئے، فرمایا تہجداں پڑھدا ہوئے، اگر یہ بندہ اپنے والدین دے نال اچھا سلوک نہیں کردا، فرمایا ہر چیز اس بندے دی برباد ہے، نمازاں برباد ہے، اس بندے دی حج تے عمرے برباد آ۔ اج تینوں اللہ پاک نے موقع دیتا ہے ماں دی خدمت کرن دا، باپ دی خدمت کرن دا۔ آ قرآن مجید دی ایت دا خلاصہ اللہ دا قرآن کہہ رہا بھائی صاحب جس وقت تواڈے والدین چو ایک یا دونوں بڑھاپے دی عمر نو پہنچ جان نا، فرمایا جس وقت تواڈے والدین فرمایا بڑھاپے دی عمر نو پہنچ جان، جس وقت وہ بچپن والیاں گلاں کرن، گل گل تے ضد کرن، فرمایا اس وقت تو اپنے والدین دے نال حسن سلوک کرن۔ جس وقت تیرا باپ چارپائی تے بیٹھا ہویا ہے، اٹھن جوگا نہیں نہ پیشاب کرن جوگا ہے، حق بندا ہے تیرا تو اپنے ماں دی خدمت کر تے اپنے والدین دی خدمت کر۔ یاد کر ذرا اپنا بچپنا، بھائی ہم ہر بندہ بچپن دے وچوں گزریا ہے، تو اینا وڈا آپے نہیں ہو گیا، تیری ماں نے تیرے واسطے اپنے بستر اپنیاں ہر چیزاں قربان کیتیاں ہے۔ بھائی جان اج تینوں اللہ پاک نے جوانی دے دیتی ہے، اج تینوں اللہ رب العالمین نے ہر چیز وافر دے دیتی ہے، تے تو سمجھ لیا میں پتہ نہیں کنا سان بن گیا ہے، تو سمجھ لیا میرے تو وڈا سان ہی کوئی نہیں۔ بھائی جان دنیا بھی برباد ہے، بندے دی آخرت بھی برباد ہے۔ تسی لوگاں دی زندگی چیک کرو، واللہ بس ایسے ایسے بدبخت لوگ نے، باپ بڑھا ہو گیا ہے، ماں بڑھی ہو گئی ہے، کہندے تواڈے واسطے ساڈے گھرے جگہ کوئی نہیں، تانوں اسی کسے پاسے چھڈے ہونا، تسی اپنے دن رات اوتھے بسر کرو۔ پائی جانے دو چراغ اللہ پاک نے عطا کیتیا، جس کرو یہ دو چراغ ختم ہو گئے، سمجھ لو اسے کرے اللہ پاک دیا رحمتاں پھر نازل نہیں ہوندیاں۔ اج تینوں اللہ پاک نے موقع دیتا ہے ماں دی خدمت کرن دا، باپ دی خدمت کرن دا، سب تو بڑا وظیفہ ہے رزق بڑھاؤن دا، بیماریاں ختم کرن دا تے حافظہ بڑھاؤن دا۔ روزانہ 10 منٹ کڈ کے نا اپنی ماں تے اپنے باپ دے پیر گھٹیا کر، اپنی ماں دے کولو تے اپنے باپ دے کولو دعاواں لیا کر، انشاءاللہ زمانے دا ولی ایک پاسے تے تیری ماں دی دعا ایک پاسے، اللہ دی توفیق دے نال جیڑی دعا تیری ماں نے کر دیتی نا، پھر اللہ رب العالمین نے اس دعا کو قبول فوراً کر لینا ہے۔ اصل کامرانی آوا، اصل کامیابی آوا، زمانے دے اندر اگر تسی چاہندے ہو اللہ پاک کامیاب کر دیں، تسی پائین اگر نیت دی حالت دے وچ ہوو، کم دی حالت دے وچ ہوو، جس وقت تانوں تہاڈا باپ آواز مارے، ماں آواز مارے، ہر چیز چھڑ دیو، اپنے باپ دی گل سنو، اصل دے اندر کامیابی۔ بدبختہ تیرا باپ آوازاں ماردا رہندا ہے، تیری ماں تینوں آوازاں ماردی رہندی ہے، تو اپنے کاروبار دے اندر مست ہاں، تو اپنے ہر چیز دے وچ مست ہاں، ذرہ برابر تیرے دل وچ احساس نہیں پیدا ہوندا یار میری والدہ بیمار ہوگی میں دوائی لے آن کے دینی ہے، ابو جی نو امی جی نو پیسیاں دی ضرورت ہونی ہے، وہ تا بڑھاپے دی عمر دے وچ پہنچ گیا، جس عہدے تے میں بیٹھا ہاں اس عہدے تے منو پہنچایا کنے ہیں، محنت کنے کیتی، صبح شام دیہڑیاں کنے کیتیاں، مزدوریاں کنے کیتیاں، اتھوں تک میں ایویں نہیں پہنچ گیا، اتھوں تک پہنچایا کہ اللہ پاک دی رحمت نے تے والدین دی دعاواں نے منو اتھوں تک پہنچایا ہے۔ اصل پاجان کامیابی دا راز ہے، اصل ناکامی دی وجہ آوا، باپ فوت ہو گیا ہونے بندہ صبح تو لے کے شام تک روندا ہے، باپ دیاں گلاں یاد کر کے روندا ہے، میرا باپ منو کہندا سی، میری ماں منو کہندی سی۔ باپ زندہ ہوئے نا پھر بندہ کسے بندے نو گل بھی نہیں کر سکتا، اس بندے نو مان ہوتا ہے میرا باپ زندہ ہے، گل کر لے گا، اگر مجلس کے اندر بیٹھ کے بھی کرنی پئی بڑے روب نہ بندہ گل کردا ہے، لیکن اگر باپ تر جاوے نا پھر زمانہ پر جھڑکاں بھی ماردا ہے، رشتے دار بھی جھڑکاں مار دیا، پھر بندے دی زندگی دے وچ سکون نہیں ہوندا۔ اگر اج تواڈے والدین زندہ ہے، انمول تحفہ اللہ پاک دی طرفوں انہاں دی خدمت کر کے اللہ پاک دیاں جنتاں دے مہمان بن جا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
اس وقت کم ہونیاں ہے جس وقت اسی ماں دی خدمت کرانگے۔ اگر تسی چاہتے ہو کہ اسی نبی علیہ السلام دی سیرت دے وچوں کچھ سکھیے تے میرے پیغمبر دی سیرت کہہ رہی ہے کہ اپنی وڈیاں دا ادب کرو، اپنی وڈیاں دا فرمایا احترام کرو۔ فرمایا او بندہ ساڈے وچوں نہیں جڑا بندہ وڈیاں دا ادب نہیں کردا تے جڑا بندہ چھوٹیاں تے شفقت نہیں کردا۔ والدین تیرے وڈیا سب تو پہلا حق بندا ہے کہ تو اپنی ماں دی خدمت کرے، اپنے باپ دی خدمت کرے۔ انشاءاللہ اللہ پاک تیرے دونے جہاناں نو روشن کر دے گا۔ میں ایسے بے شمار واقعات تواڈے سامنے رکھ سکدا ہے۔ بندہ کسے کام دا نہیں سی لیکن ماں دی خدمت کیتی، ماں نے دعا کیتی، اللہ پاک نے چار چند لا دیتے امام بخاری رحمت اللہ علیہ پائی جان جن دی صحیح بخاری ہر مدرسے دے اندر پڑھائی جاندی ہے، جن دی صحیح بخاری ہر ایک عالم دین پڑھدا ہے۔ کدی سوچیا ہے کہ اللہ پاک نے اتنا مرتبہ کتھوں دیتا ہے؟ عبد الرحمن السدیس جڑا امام کعبہ ہے، کدی سوچیا ہے کہ اللہ پاک نے اتنا مرتبہ کتھوں پہنچا دیتا ہے؟ اے سارے دا سارا صلہ ماں دی دعا دی وجہ تو ملیا ہے، اے سارے دا سارا کچھ ملیا ہے تے ماں دی دعا دی وجہ تو ملیا ہے۔ بھائی جان اللہ پاک نے امام بخاری رحمت اللہ علیہ نو اگر اتنا مرتبہ عطا کیتا ہے تے صرف اور صرف والدین دی خدمت دا صلہ اللہ پاک نے دیتا ہے۔ اج موقع اللہ پاک نے تانوں عطا کر دیتا ہے، اپنے والدین دی خدمت کر لو۔ واللہ اگر یہ چراغ بجھ گئے نا پھر زندگی دے وچ کدی بھی دوبارہ گھر دے وچ والدین دی روشنی نہیں ہونی۔ تیرے کول لکھاں روپیہ ہوئے گا، ارباں روپیہ ہوئے گا، لکھاں تے ارباں خرباں روپیہ لا کے اپنی ماں نوں تا لب کے لیا نا، اپنے باپ نوں لب کے لیا۔ یہ ہر دوسرے گھر دا مسئلہ ہے پائی جانا۔ میں موضوع تاں بیان کر رہا جمدی اولاد ہوتی ہے 10 سال 15 سال عمر ہوتی ہے، واللہ بس اس بندے نے باپ تے ماں دا جینا حرام کر کے رکھے ہوا ہے۔ تینوں اللہ پاک نے حافظہ تاں دیتا ہے، تینوں اللہ پاک نے پیسہ تاں دیتا ہے، صبح تو لے کے شام تک تو اپنی ماں دا تے اپنے باپ دا تو جینا حرام کر دے۔ پھر کہیں اللہ پاک دیا رحمتاں میرے تے ڈگن، پھر تو کہیں اللہ رب العالمین نے مجھے معاف کر دینا ہے، میں اگر نمازاں پڑھدا ہے، حج کردا ہے، صدقہ خیرات کردا ہے، یہ سارے دا سارا صلہ اس وقت تینوں ملے گا جس وقت تیری ماں تیرے تے راضی ہوئے گی، تیرا باپ تیرے تے راضی ہوئے گا۔ اصل اللہ رب العالمین دا قرآن گل سمجھا رہا ہے، میرے پیغمبر دی سیرت اصل گل سمجھا رہی ہے۔ آخری پیغام میرا آگا پاجن نوجوانوں لوگوں گلاں دسو کہ اللہ رب العالمین نے جتھے اپنی عبادت کرن دا حکم دیتا نا اوتھے ہی اللہ رب العالمین نے یہ بھی حکم دیتا ہے اپنے والدین کی خدمت کرنی ہے، اپنے والدین کی سیوا کرنی ہے۔ ساتھی اگے اگے ہو جاؤ، پیچھے جگہ نہیں ہے، ساتھی اگے اگے ہو جاؤ۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ جڑے نوجوان بیٹھے ہیں نا میری آخری گل ذرا دھیان دے نال سنیا جے۔ امام مالک رحمت اللہ علیہ بیان کرتے کہ ایک نوجوان میرے کو آیا ہے، جوانی اللہ رب العالمین نے فرمایا بڑی دیتی تے کلا ہی کلا ہے، والدین دا کلا ہی کلا ہے گا تے میرے کول آن کے بیٹھ گیا، کہندا امام صاحب میں فلاں علاقے دے وچ پڑھن واسطے جانا ہے، میرے واسطے دعا کرو اللہ پاک میرا حافظہ کھول لوے، میرے واسطے دعا کرو اللہ پاک میرے واسطے رزق دے دروازے کھول لوے، غربت بڑی ہے، تنگی بڑی ہے تے پریشانی بڑی ہے۔ امام مالک رحمت اللہ علیہ نے جڑی گل بیان کی تھی وہی گل میں اج دے نوجوانوں نو بیان کرنا چاہ رہا ہے۔ کی کرنا ہے پیسہ، کی کرنی ہے دولت، کی کرنا ہے ایڈا وڈا گھر اگر تیرے تے ماں نہیں راضی کی، تیرا باپ نہیں راضی۔ امام مالک رحمت اللہ علیہ نے کیا پتر گھر چلے جا، ماں دے کول بیٹھ جا، اگر تیری ماں تیرے نال ناراض آ، تیرا باپ ناراض ہے، انہاں نوں راضی کر لا، اگر تیرے تے راضی ہے تے سب تو وڈی گل ہے ماں دے کولے بیٹھ جا، باپ دے کولے بیٹھ جا، ماں باپ دے پیر گھٹ، ماں باپ دی خدمت کر، انہاں دے کولوں دعاواں لے کہ ماں جی میں فلاں علاقے دے وچ علم حاصل کرن واسطے جا رہا ہوں،
میرے واسطے دعا کر دیو، اللہ پاک میرا حافظہ کھول دے، اللہ رب العالمین میرے رزق دے اندر مال دے اندر برکتاں دا نزول فرما دے۔ اینی گل سن کے گھر دے اندر گیا، گھر دے اندر داخل ہویا تے ماں دے پیر پکڑ کے رو کے کہندا ماں جی میں تہاڈا بڑا دل دکھایا ہے، ساری زندگی منو سکون نہیں ملیا، میں انی کمائی کیتی ہے پھر بھی غربت ہے، اینا میں نام کمایا پھر بھی لوگ میرے تے تھو تھو کر دیا، اندی سب تو وڈی وجہ منو اج سمجھ آئی کہ میں تہاڈا دل دکھایا ہے، ابو جی میں تہاڈیاں نافرمانیاں کیتیاں ہیں، اج اگر چراغ تہاڈے گھر دے اندر موجود ہے ماں دی تے باپ دی سیوا کر لو، اج اللہ پاک نے تانوں موقع عطا فرما دیتا ہے۔ نوجوانوں مت سمجھیا کر کے میرے باپ نے میرے تے ظلم کیتا ہے، باپ کسے بندے تے ظلم نہیں کردا، نہ ہی ماں کسے بندے تے ظلم کردی ہے، اگر تینوں تیرے باپ نے مار لیا ہے جھڑک لیا ہے انج دی سمجھ لو ان دے اندر اللہ پاک نے میرے واسطے بہتری رکھ دیتی ہے، میں کیوں اپنے باپ دے اگوں زبان درازی کراں، میں کیوں اپنی ماں دا دل دکھاواں، جتھے اللہ رب العالمین نے آ حکم جاری کیتا نے کہ اللہ پاک ماں دی دعا رد نہیں کرتا، اتھے اللہ پاک دا قرآن نبی پاک دی حدیث کہہ رہی ہے اگر ماں بد دعا کر دے تے اللہ پاک وہ بھی رد نہیں کرتا۔ اسی اپنے والدین دے کولوں بد دعاواں نہیں لینیاں، اے میرے پیغمبر دی سیرت دا سب تو اہم ترین پہلو ہے، اور ربیع الاول دے مہینے دا پیغام ہے، ساری زندگی دا فیصلہ دا پیغام ہے، اگر تانوں اللہ پاک نے موقع دیتا ہے اے تہاڈے والدین حیات نے زندہ ہے تے اللہ پاک دا شکر ادا کرو، اگر تہاڈے والدین فوت ہو چکے نے 5 نمازاں ہیں، ہر نماز تو بعد 5 منٹ کڈ کے اپنی ابو واسطے اپنی امی واسطے دعا لازمی طور تے کریا کر، اگر والدین فوت ہو چکے نے قبر تے جا کے دعا کریا کر، ایسے ایسے بندے میں دیکھے نے باپ فوت ہو چکا ہے 10 سال لنگے 20 سال لنگے قبر تے نہیں گئے، کدی نہیں سوچیا میرے باپ دی آ قبر آ میری ماں دی آ قبر آ، اج میں اپنی والدین دی قبر تے کھلو کے دعا تا کر لوں میں چار۔ اصل کامیابی آہی ہے، دولتاں ساریاں وزارتاں بیکار نے، سارا دا سارا زین بیکار آ، اگر تیری ماں تے اگر تیرا باپ تیرے تے ناراض آ، اصل دے اندر اللہ رب العالمین سمجھونا چاہ رہے آ کہ فرمایا اسی اگر اپنے پیغمبر اپنے صحابہ کرام نو مرتبیاں دے نال نوازیا ہے، وہ کوئی ایک صحابی دی اپنے والدین دا نافرمان نہیں سی، پھر اللہ رب العالمین نے تھوڑے رزق دے اندر برکتاں دا نزول بھی کیتا ہے، اللہ رب العالمین نے رہندی دنیا تک صحابہ کرام دی زندگی لوگاں واسطے آئیڈیل تے نمونہ بھی بنا دیتی ہے، ان دی سب تو مین وجہ ہے کہ انہاں لوگاں نے خدمت کیتی ہے، وڈیاں دا حیا کیتا ہے، وڈیاں دا انہاں لوگاں نے ادب کیتا ہے، واللہ کوئی حیا نہیں رہ گیا وڈے بندے دا، نہ چاچے دا حیا ہے نہ مامے دا حیا ہے نہ کسے ہور وڈے بندے دا حیا ہے، بس اللہ پاک نے زبان دیتی ہے، بچہ یا وڈا ہے تھر 24 گھنٹے بس بدتمیزی آ، ذہن وچ ایک ہی ذہن وچ چیز سوارا میں کوئی بہت وڈی چیز ہاں، میرے کول پیسہ وا دولت آ عہدہ وا، اگر میرا چاچا ماما میرے اگے آ گیا اندی کوئی میں عزت نہیں کرنی، اندا میں کوئی حیا نہیں کرنا، اگر تو اج انہاں دا حیا نہیں نہ کرنا جی سمجھ لا قیامت والے دن اللہ پاک نے تیرا حیا نہیں کرنا، اللہ پاک نے پھر تیری عزت نہیں کرنی، آج 2 چراغ اگر بجھ کے کروں سمجھ لو انشاءاللہ اللہ رب العالمین نے یہ حکم جاری کر دیتا ہے۔ آخری گل میری یاد کر لیا جے، اگر چاہتے ہو نا اللہ رب العالمین ہر چیز پریشانیاں اج تو ہی جا کے رات نو سون تو پہلے اپنے باپ دے پیر دبا کے سویا کر، اپنی ماں دے پیر دبا کے سویا کر، ماں دے کولوں دعا لیا کر امی جی میرا آ مسئلہ حل نہیں ہو رہا، میرا آ مسئلہ حل نہیں ہو رہا، ماں نے اگر دلوں دعا کر دیتی نا انشاءاللہ تیرے سارے دے سارے مسئلے اللہ پاک خود بخود حل کر دے گا۔ اگر تو صبح بھی ماں نو گالاں کڈنیاں باپ نو صبح بھی گالاں کڈنیاں، اسے باپ نو اسے ماں نو 1-1 روپیے بدلے اگر تو ترسونا ہے، دوائی بدلے اگر تو انہوں ترسونا ہے، پھر اللہ پاک دی رحمتاں نہیں ہونیاں، پھر تیرے بیماریاں ڈگنیاں، پھر تیرے پریشانیاں ڈگنیاں ہیں،
فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے ایک چیز سمجھا دیتی ہے، اگر نماز پڑھنی ہے تو والدین دی خدمت بھی کرنی ہے، اگر حج کرنا ہے، اگر عمرہ کرنا ہے، اگر صدقہ خیرات کرنا ہے، پھر فرمایا اپنے والدین دی خدمت کرنی ہے، اپنی ماں دی کو اپنی باپ دے کو اف تک میں نہیں کرنا۔ میں پہلے تانوں سمجھا جو گیا ہے، اف دا مطلب ہے اپنے باپ نو اوئے کر کے بلاونا، اوئے کر کے بلاونا، اوئے ابو جی، اوئے امی جی۔ فرمایا اے بھی اسی اپنے کاغذاں دے وچ گناہ لکھ دنے ہاں، اے بھی بے ادبی ہے۔ اپنے باپ دے اگوں بولنا ہے تے اچھے طریقے طرح بولنا ہے، تھوڑی آواز دے وچ بولنا ہے، فرمایا نظراں نو تھلے کر کے بولنا ہے۔ اگر انہیں تو کام کر لوے گا نا، انشاءاللہ اللہ پاک تیری دنیا تے تیری آخرت بہتر فرما دیں گے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔